یہ تو صرف تنقیداں کرنے واسطے بچے نے اسلام دیکھنا، جتھے چار بہ جان کے تنقید کرن گے جی انج ہو گیا اسلام دا انج ہو گیا. یہ تو تہاڈا کام سی نا کہ یہ چیزاں ایجاد کر دے. یہ تو تہاڈے کول کالج یونیورسٹی سن، تساں صرف اسلام دے تنقید واسطے اپنے سارے جناب جامعات تے سارے کالج تساں بنائے تے اپنے سارے سکول بنائے جتھے بہ کے تسی اسلام دے خلاف گفتگو کردے. تساں کہڑے عبد القدیر تیار کیتے؟ ہاں جی تساں دسو نا کہڑے عبد القدیر ڈاکٹر تیار کیتے؟ تساں کتنے ایٹم بم بنائے تھے؟ تساں تے کیڑیاں چیزاں ایجاد کیتیاں؟ وہ تو ہر چیز جاپان تو لیا کے اتنے فخر کرتے ہو تسی. تساں اسلام دی کیڑی خدمت کیتی؟ ساڈے کول آؤ، اسی اسلام دی کدی بھی اسی فتویٰ پوچھن واسطے جامع ازہر کدی نہیں گئے. ہاں جیڑا بھی دنیا دا فتویٰ لیا ہو گیا اسی اتھی حل تہاڈا پیش کر دیاں گے. تساں ترقی کیڑی گل وچ کیتی سوائے اسلام دی مخالفت وچ؟ سانو بھی دسو جیڑی تسی مطلب پاکستان جے ارباں دے بجٹ کھا کے تساں کیڑے تے ترقی کیتی؟ ایک سال سڑک بن دی، دوسرے سال مکان بن دین، تیسرے سال پھر مکان بن دین، چوتھے سال پھر سڑک بن دی. او بادشاہی مسجد جناب صدیاں گزر گئیاں. میں آج ادھر ویکھدا رہا، میں آکھو کتھوں پتھر کڈ کے لے آئے بھئی، اتنی بارشاں اتنے جناب حوادثات زمانہ ہوئے. تے میں صرف وہ جڑا بادشاہی مسجد دا گیٹ ہے نا جڑا وڈا ہوتے، میں انہوں ویکھدا رہا کہ 72 سال انہاں ایہو جی مسجد کتھے بنائی جنہوں ویکھ کے بندے دی گردن رک جائے. ایڈی سونی جناب. تساں تو مسیتیں ایہو جیاں بنائیاں کہ جناب این چلے جاؤ تے این چلے جاؤ تے اگے کونے نکی جی مسیت آنی تے اتنا سارا تسی مینار بنا کے تساں کیڑیاں اسلام دیاں خدمتاں کیتیاں؟ مسجد تے بڑھائی اورنگزیب عالمگیر بنائی. بندہ ویکھدے ہی چس آ جاندی کوئی جنے نے مسجد تے بنائی. تساں کی کیتا اسلام دا؟ تسی تے مسجداں جڑیاں بنیاں سن وہ بھی ڈھا دتیاں. تساں تو سپیکر بھی مسجداں تو اتار دیتے. تساں کیڑے کام کیتے اسلام دے بارے؟ بس میں اتنی ہی گلاں کرنیاں سن. اپنے آپ نو تسی بھی بدلو، اپنے مزاج بدلو، اپنی فکراں بدلو، اپنی سوچاں بدلو تے پورے اسلام دے نال کھڑے ہوو. ہاں یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین فإن زللتم من بعد ما جاءتکم البینات فاعلموا ان اللہ عزیز حکیم. فرمایا پورے اسلام میں داخل ہو جاؤ. پورے کافہ دا معنی پورے اسلام میں داخل ہو جاؤ. بس شیطان دے قدمہ دی پیروی چھڑ دیو. ہاں جی ایک تو قرآن دا حکم ہے نا، اور اگر تم اس کے بعد پھسل گئے کھلیاں نشانیاں آنے کے بعد تو پھر سمجھ لو کہ اللہ غالب بھی ہے، حکمت والا بھی ہے. اے مت کوئی سمجھے کہ میری وجہ تو اسلام کھڑیا. میں تے صدا اعلان کردا یہی تو لوگوں درد ہویا. اسلام مولویاں پیراں دی وجہ تو نہیں کھڑیا، نہ عوام دی وجہ تو کھڑیا، نہ حکمراناں دی وجہ تو کھڑیا، نہ انہاں دے پیسے دی وجہ تو کھڑیا. اسلام اپنی پاور نال انج کر کے کھڑیا جناب، اپنی پاور نال کھڑیا، اپنی پاور نال. یہی تو سمجھتے ہیں اسی نہیں ہوواں گے. اسلام تو پوچھنا پہلی پاور، پہلی تو زیادہ اپنی پاور نال کھڑیا، اور اب انشاءاللہ اس نے اپنی پاور نال صدا کھڑا رہنا ہے. یہ مت کوئی سمجھے کہ میری وجہ تو کیوں جی دو عالم کی اصلاح میری وجہ سے ہے، میں میری وجہ سے اصلاح. ہاں اسلام اپنی پاور نال کھڑیا، اور اپنے ضوابط نے، اپنے قواعد نے، اپنا جناب تہذیب ہے، تمدن ہے اپنا. یعنی جی نبی نے آ کے نا انسانیت میں نفرت نہیں ڈالی بلکہ لوگوں کو ملایا. میں نے کہا بالکل ملایا، لیکن انہوں نے ملایا جنہاں حضور دا کلمہ پڑھیا. بلال اذهب صہیب از روم، انہوں نے ملا بلال اذهب صہیب از روم، اور سلمان از انہوں نے ملایا بلال اذهب صہیب از اور سلمان از فارس اور بولاب از مکہ ہی چے بولا جبھی. ملایا ضرور ہے رسول اللہ نے. کیوں جی؟ غلاماں نو. ہاں جی غلاماں نو ملایا. ابو بکر سیدنا واتک سیدنا. حضرت عمر کہنے ابو بکر بھی ساڑا سردار تھے. ابو بکر جنہوں آزاد کیتا ساڑا وہ بھی سردار. ہاں جی اے رسول اللہ تشریف تامین حق بحق داراں سپرد بندگاں را مسند خاکاں سپرد. اقبال کہندا رسول اللہ تشریف لیا تو پھر حضور نے غلاماں نو بادشاہاں دیاں مسناں تے بٹھا دیتا. فرمایا یہ، اور یہ تو گل ویسے بھی عقل وچ نہیں آندی. اسامہ بن زید ہون 17-18 سال عمر ہوئے تے انہاں دی قیادت صدیق اکبر بھی ہون تے حضرت عمر بھی ہون تے عثمان غنی بھی ہون تے حیدر کرار بھی ہون تے خالد بن ولید بھی ہون تے ابو عبیدہ بن جراح بھی ہون تے سعد بن ابی وقاص بھی ہون. کیوں جی عبد الرحمن بن عوف بھی ہون تے ابو ہریرہ بھی ہون. کیوں جی؟
تے سارے شیر انہاں نے نوجوان دی قیادت وچ ہون حضور دے غلام. ایک اقبال کہندا تا امین حق بحقداراں سپرد، کہندا از غلامی فطرتی او دوں شدہ نغمہ اندر نیو خون شدہ. اقبال کہندا غلاماں دیاں تے فکراں سوچاں مار دتیاں گئیاں سن. غلاماں کدی سوچے بھی نہیں سی کہ اسی اپنے آقا دے برابر بہ جاواں گے یا یہ روٹی کھاواں گے یا یہ جا کپڑا پاواں گے. اقبال کہدا اتنی دیر پھر حضور آ گئے. غلاماں نو یہ نہیں کیتا انہاں دے برابر بٹھایا بلکہ غلاماں نو انہاں دا سردار بنا کے رکھا. سپہ سالار نہیں بنایا. حضرت عمر حضرت اسامہ نو ویکھ کے کہندے ہوندے سن اوئے ساڈا امیر آ گیا. تے حضرت اسامہ کہندے جناب جان دے ہوئے کیوں جیاں گلاں تسی کر رہے ہو، کتھے عمر تے کتھے اسامہ. تے فرمایا یار جڑا حضور نے لشکر اسامہ روانہ فرمایا سی او دے عمر تیرے ماتحت آیا کہ نہیں؟ انہاں کہا جی آیا. تے فرمایا تو ساڈا امیر نہ ہوئے ہو، تو ساڈا امیر ہی تے ہے. اے گل ہے. اعلی حضرت بریلوی فرمایا عصائے کلی مجدہائے غضب تھا اور گروں کا سہارا عصائے محمد صلی اللہ علیہ وسلم. لو جی حضرت حارث بن ندلہ کدے پہ ہاتھ بن رہے سن؟ مصعب بن عمیر دے بھائی مشرکین مکہ نال لڑ رہے حضور واسطے، قید ہو گئے. جب ہاتھ بن رہے تھے حضرت مصعب بن عمیر قریب تو گزرے. فرمایا اشدد یدیہ فإن لہ امن بمکہ کثیرۃ المال. فرمایا ول کر کے دے ہاتھ بنی، ول کر کے اشدد یدیہ. فرمایا ول کر کے دے ہاتھ بنی. مکے وچ دی ماں کول بڑے پیسے نے. ماں تے انہاں دی بھی سی کہ نہیں؟ کیوں جی؟ فرمایا فإن لہ، فرمایا اس کی ماں. اے نہیں فرمایا فإن لی امن، میری ماں مکے میں ہے. فرمایا نہیں اس دی ماں مکے وچ ہے، او دے کول بڑے پیسے نو یہ ذرا ہاتھ ول کر کے بنی. ابو عزیز چیخ اٹھے. وہ کہنے لگے اوئے تو میرا براؤ کیوں گلا کرنا؟ فرمایا براؤ تو ہن کدوں رہ گیا؟ براؤ تو ہوے جڑا تیرے ہاتھ بن رہا. کیوں برا نال آخری بات جوڑنے کے لیے، جی جوڑنے کے لیے نبی. یہ کیسی یہ نہیں اسلام ڈالے بے دا بھی پتہ تو پہلے اسلام پڑھو. ہاں اسلام دی ترجمانیاں چھڑ دیو. اسلام دی ترجمانی کرنے والے اتنا نہیں ہے جی گل گئی گزری کہ اسلام دے ترجمان ہے نہیں کوئی نہیں. اسی کر جاننے بھی ہاں اور کر سکتے بھی ہاں. ہاں جی پڑھو پہلے جا کے اسلام پہلے پڑھو، نہیں تو اپنی جان چھوڑ کے کوئی اور کام کرو. ہاں جی کھال پیوڑے دیا دکاناں کھولو. اسلام دی ترجمانی کرنے واسطے شیر چاہیے. وہ شہاب الدین محمد غوری چاہیے. ہاں جی وہ داتا علی اجویری چاہیے. امام احمد رضا بریلوی چاہیے. دوسری حضرت محیصہ اور حویصہ یہ دونوں براون. حویصہ وڈے تے محیصہ چھوٹے. حضرت محیصہ پہلے مسلمان ہو گئے چھوٹے. حضور نے انہوں نے فرمایا فلاں یہودی نو مار کے آؤ وہ میرے خلاف گلاں کرنا. ایک گئے تے قتل کرائے. جدو واپس آئے تے انہاں دے برا وڈے جڑے سن حویصہ وہ کہن لگے اس یہودی کول تے اسی قرضے لیندے رہے تو اپنے نبی دے کہن تے انہوں قتل کرایا. جدو اتنی گل کیتی نا وڈے نے نکے نال تے آپ نے اپنے برا دا اتھوں بازو نپیا. فرمایا میں اندر گل کیتی تو حضور دی امت نو سمجھ نہیں آنی بھائی ایک نکے نے وڈے نال گل کیڑی کیتی سی. آپ اپنے برا دا بازو پکڑ کے باہر صحابہ دے کول لے آئے. صحابہ نو کہن لگے یلوم ابن امی لو امرت بقتلہ لطبقت ظفراہ بابید قابضی. فرمایا میرے محبوب دے غلاموں گواہ رہنا اے میرا ماں جایا، سمجھ آئی، اے میرا ماں جایا اے مینو ملامت کردا ہے کہ میں یہودی نو کیوں مارایا حضور دے فرمان تے تسی گواہ رہنا جے رسول اللہ حکم دین تے میں ایدی دون بھی لا دینی. کیوں بس اتنی بات ہے. جنہاں دی اج میلاد مبارک ہے انہاں دی سیرت تے صورت دونوں بیان کرو.